मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट। राब्ता मोहम्मद अली 030061337113, मोहम्मद उस्मान 030061711415। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد درود شریف پڑھیا کرو صلی اللہ کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری وَحَلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اساں نے تانوں دنیا کائنات دے اندر اخلاق دا پیکر بنا کے پیج دیتا ہے اے میرے محبوب جی اخلاق دے پیکر صرف تسی ہی ہو ہر قسم دی حمد و ثنا اللہ تبارک و تعالیٰ دے واسطے ہے میری اور تساں حضرات دی طرفوں انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء والی بطہا شمس الزہا بدر الدجا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون حضرات آج دے عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دے اندر سوچ ریاساں کہ میں نبی پاک علیہ السلام دا بچپنا بیان کراں آپ دا لڑکنا بیان کراں آپ دی نبوت تو پہلی والی زندگی بیان کراں یا نبوت والی زندگی بیان کراں آپ دی جلوت بیان کراں یا آپ دی خلوت بیان کراں لیکن دل نے فیصلہ کیتا ہے کہ میں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اخلاق بیان کراں کسے پوچھن والے نے پوچھیا میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ کولوں اماں جی آقا علیہ السلام دا اخلاق کیے آپ نے فرمایا اللہ دے بندیا قرآن نہیں ہو کدی پڑھیا فرماندے نے اماں جی قرآن تے میں اکثر پڑھدا رہنا پڑھے ہے فرماندیاں نے کانا خلقہ القرآن سارا قرآن ہی اللہ دے پاک پیغمبر دا اخلاق ہے کہو سبحان اللہ قرآن ایڈیاں برکتاں والا ہے ایڈیاں رحمتاں والا ہے جس گھر دے اندر قرآن پڑھیا جاندا اس گھر چ اللہ دی رحمتاں ہو جاندیاں آکھو سبحان اللہ اللہ سانو سارے نو قرآن دل لا کے پڑھن دی توفیق عطا فرمائے آقا علیہ السلام صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ایک سفر تے جا رہے ہیں جاندیاں نماز دا وقت ہو گیا وضو کرنا ہے دوست احباب نے صحابہ نے پانی پینا ہے اچانک ایک پریشانی لائق آ گئی سارے صحابیوں نے اپنے مشکیزے دیکھے کسے کو پانی موجود نہیں سارے کٹھے ہو کے آقا علیہ السلام دے کول جا کے فرمان لگے اللہ دے پاک پیغمبر جی کسے صحابی کو پانی موجود نہیں نماز بھی پڑھنی ہے عبادت بھی کرنی ہے پیاس بھی لگی ہے آقا علیہ السلام نے حکم ارشاد فرمایا دو صحابیوں دی ڈیوٹی لوائی
میرے صحابیو جاؤ کہ تو پانی تلاش کر کے لے آؤ. 2 صحابی ٹور پیندے نے جا رہے نے ویندے کہ ایک سواری آ رہی ہے. وہ سواری دے اتنے ایک بی بی سوار ہے. پانی والا مشکیزہ بھر کے انہیں اپنے اگے رکھیا تے اپنے وطناں نو جا رہی ہے. جا کے کہنے لگے اماں جی اساں تانوں اللہ دے پاک پیغمبر دے کول کھڑنا سانوں پانی دی لوڑ ہے. وہ کہنے لگی کیڑے اللہ دے پاک پیغمبر میں نہیں جانتی کسی نو. آخر کار لے کے آ گئے. آ کے کہنے لگے اللہ دے پاک پیغمبر جی اماں جی آ رہی ہیں سن انہاں کول پانی موجود ہے اسی تہاڈے تک لے کے آ گئے ہیں. تے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ نہیں فرمایا جلدی کرو پانی تھلے لاؤ. نہیں آپ نے فرمایا میرے صحابیو سب تو پہلا اماں جی نو ساری گل بات سناؤ. انہوں نے آکھو ہاں اللہ دے ہاں عبادت کرنی ہے پانی بھی پینا ہے وضو بھی کرنا ہے تے تواڈے مسکیدے وچوں پانی ایک گھٹ نہیں کٹے گا. جدوں مائی نے گل سنی نا نبی علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت چوں تے نبی پاک دا چہرہ ویندی رہ گئی. کہن لگی تواڈا چہرہ وینی ہے تے قربان ہون تے دل کردا ہے گل سننی ہے تے پریشان ہون تے دل کردا اتنا بڑا لشکر ہے پانی گھٹ بچن دی امید نہیں تسی فرما رہے ہو کہ گھٹ گھٹدا نہیں. آخرکار اماں نے اجازت دے دیتی. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا نبوت والا ہاتھ مسکیدے دے اندر پایا ہاتھ باہر کڈ لیندے نے. آپ فرماندے نے میرے صحابیو آؤندے جاؤ تے پانی پیندے جاؤ. سارے صحابہ نے رج رج کے پانی پیتا سارے نے وضو کیتا بلکہ اپنے اپنے مسکیدے اندر پانی جمع کر لیندے نے. آقا علیہ الصلوۃ والسلام آرڈر دیندے نے او میرے صحابیو اے مسکیدے دا منہ بن کے اماں جی دی سواری تے اسی طرح رکھ دیتا جائے رکھ دیندے نے. آقا علیہ الصلوۃ والسلام حکم ارشاد فرماؤندے نے او میرے صحابیوں کہ چادر لے آؤ. چادر لے آئی جاندی ہے. آپ منا ارشاد فرماندے نے چادر بچھا دیو. چادر بچھا دیتی جاندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سارے صحابہ اپنی اپنی طرفوں اماں جی نے تحفے تحائے پیش کرو کیونکہ اماں جی نے سانو پانی پلایا ہے. کسی صحابی نے کوئی تحفہ پیش کیتا کسی نے کوئی تحفہ پیش کیتا. آخرکار ایک بہت بڑی گٹھلی بن کے اماں جی دی سواری تے ٹرک دیندے نے. اماں جی اپنے سفر تے روانہ ہون لگیاں. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابیو اماں جی نو جاندی جاندی ور ایک ہور خوشخبری سنا دیو. جی یا رسول اللہ کیڑی خوشخبری ہے. آپ فرماندے نے اماں جی نو یہ گل سنا دیو ہر قبیلے تے حملے ہو رہے نے قیدیاں نو قید کر کے لے آندا جا رہا ہے لیکن اماں جی اسی تواڈے قبیلے تے حملہ نہیں کران گے کیونکہ تساں سانو پانی پلایا ہے. اینی گل سن کے اماں جی اپنے سفر تے روانہ ہو جاندیاں نے. اہل علاقہ نو کٹھیاں کر لیا اپنے قبیلے والے نو کٹھیاں کر کے فرماندیاں نے وے میرے علاقے والے ہو او میرے محلے والے ہو میرے قبیلے دے رہن والے ہو میں تہاڈے نال ضروری گل کرنا چاہنی ہاں. جی اماں جی کی کہنا چاہندیاں جے. آندیاں نے میں سفر تو آ رہی ساں اللہ دے پاک پیغمبر دے 2 صحابیاں نے میری سواری دی مہار پھڑی اپنے پاک پیغمبر دے کول لے گئے. ایسا طرح کر کے انہاں میرے کو اجازتاں منگیاں. بہت بڑا لشکر سی. فرماندے نے اماں جی اساں پانی پینا ہے. انہاں میرے مسکیدے جو پانی بھی پیتا وضو بھی کیتا اپنے برتناں دے اندر پانی سٹاک بھی کر لیا اور میرے قبیلے والے ہو لیکن میرے مسکیدے چو پانی کوٹ بھی نہیں کٹے ہے. اے جڑے تحفے تحائف انہاں مینوں پیش کیتے نے اپنی طرح گفٹ دے طور تے مینوں پیش کیتے نے. آخر تے میرے قبیلے والے ہو جیڑی میں گل تانوں دسنا چاہنی ہاں اللہ دے پاک پیغمبر نے آخر تے مینوں ایک حکم جاری کیتا ہے. انہوں نے فرمایا ہر قبیلے تے حملے ہو رہے نے قیدیاں نو قید کر کے لے آندا جا رہے ہیں. اماں جی اسی تواڈے قبیلے تے حملہ نہیں کران گے کیونکہ تساں سانو پانی پلایا ہے. اینی گل سندیاں ساری پورے دے پورے قبیلے والے پڑھ لیندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. کیوں نہ پڑھ دے قرآن جو کہہ رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.
تے تواڈے پاک پیغمبر جناب محمد او کوئی زبان چوپ نہ رہے سرکار دا نام آوے جنوں اللہ پاک نے زبان عطا کیتی او چوپ نہ رہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے صحابہ اکرام دا جھمکٹ ہے اچانک ویندے کی نے ایک قیدی نو قید کر کے لے آندا ہے آپ فرماندے نے کنوں قید کر کے لے آئے ہو صحابی کہندے نے اللہ دے پاک پیغمبر جی ایک عام قیدی نہیں علاقے دا منیا تنیا چودھری ٹہ بندہ ہے اے تواڈا بڑا دشمن ہے اینو اسی قید کر کے تواڈے تک لے آئے ہیں آقا کول جا کے کہندے نے کیف الحال یا سماما کی حال ہے تے بڑا بدترین جواب دیندا ہے اندہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی گل نہیں تیرے صحابیاں نے منو کہتے کر ہی لیا ہے لیکن میرے نہ کچھ زیادتی کروائیں گا کچھ ظلم یا زیادتی کروائیں گا میرے بدلہ لین والے مر نہیں گئے جیوں دینے آقا علیہ السلام دی خبر سن دینے ادیاں گلاں سن دے جا رہے نے اوٹ بٹان گلاں بڑیاں کر دے کدی نبی پاک دے رخسار دے مبارک اوٹ بٹان گلاں کر دے آخر کار آقا علیہ السلام نے نیوی پائیے صحابیاں نو فرمان دینے او میرے صحابیوں اے سامنے مسجد نبی دے سامنے تھم نظر آ رہے ہیں اس تھم دے نالے نو بن دیو آقا علیہ السلام جی ایڈا مشکل کئی دی لے کے آئے ہیں انو جیلے کیوں نہ بند کر دیئے آقا فرمان دینے تسی نے جان دے جڑی میں گل دسنی جانا انو مسجد نبی دے تھامنا بنو گے جماعتاں ہون گیاں فجر دی جماعت ہوئے گی جناب مغرب دی جماعت ہوئے گی عشاء دی نماز ہوئے گی قرآن بابا دے بلند پڑھیا جائے گا قرآن سنے گا تیرا دل نرم ہو جائے گا قرآن تے آیا ہی دلوں نرم کرنے واسطے بھی آخرکار دوسرا دن ہویا آقا علیہ السلام تشریف لے ہوندے نے آکے فرما دینے چودھری سماما کی حال ہے اجے پارا ہائی ہویا ہے اجے جناب نرمی نہیں آئی آخرکار بڑیاں بڑیاں اوٹ پٹان گلاں کر دے نبی پاک نے آرڈر جاری کر دیتا ہے او میرے صحابیوں انو کھانا کھواؤ صحابی کھانا لے کے ہوندے نے لکھن والے لکھ دے نے ایک ٹائم دیاں 7 روٹیاں تے گڑوا دودھا پی جندہ ڈکار بھی نہیں مارے ہے صبح دوپہر شام 21 روٹیاں 3 گڑوے دودھے پی جا رہے ہیں صحابی پریشان ہو گئے اللہ سونیا یہ مشرک بڑا کھانا کھاندہ ہے آخرکار تیسرا دن ہویا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے آپ فرماندے نے سماما کی حال ہے اس طرح نیمی پائیے بول دا نہیں اکھاں نہیں تاں چک دا آپ فرماندے نے چودھری سماما میں تیرنا گل کرنی چاہنا پھر نہیں سر چک دا نیمی پائیے آقا آرڈر جاری کر دین دینے او میرے صحابیوں ادیاں رسیاں کھول دیو انو آزاد کر دیو آقا علیہ السلام جی بڑی مشقت دے نال بڑی محنت دے نال بڑیاں مشکلان دے نال انو قید کر کے لے آئے ہیں ایک ہی فرما رہے ہو آقا فرما دینے انو آزاد کر دیو ایدیاں رسیاں کھول دیتیاں جان دیاں نے اے جلدی نال مسجد نبی چو دوڑ لا کے باہر نکل دے مسجد نبی دا مین گیٹ کراس کر دا جا رہے ہیں اگے بیندہ ایک کھجوران دا چھوڑ نظر آؤں دے او دے سائے تھلے بے کے سوچن ڈے پیندہ اللہ سانو میں سوچن دی توفیق عطا فرمائے سوچ دا کیے سماما اے دے اندر تے کوئی شک نہیں علاقے دا منیا تنیا چودھری سیں تیریاں چدراٹاں ہر بندے تے واجب آ جاندیاں نے لیکن محمد صلی اللہ علیہ وسلم دی قید دے اندر آیا سیں او تیرنا ظلم یا زیادتی کوئی بھی کروا سکدا سی او دی ایک گل دے نال میں سختی نہ پیش ہوندہ رہے ہیں او نرمی نہ پیش ہوندہ رہے ہیں چودھری سماما منو تے انج لگ دا جویں واقعی اللہ دا سچا رسول معلوم ہوندہ ہے اہل دل نے کیمرہ فٹ کیتا ہے وہ آندے نے ہون اوتھے ہی کھلو کے دل وچ اے سوچاں دوڑام دا ہون اوتھے ہی کھلو کے دل وچ اے سوچاں دوڑام دا اور دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کرداریاں سختی پر او نرمی دکھام دا
ਅਹਿਦ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਆਮਦ ਸਚਿਆਰ ਦੀ। ਉੱਥੋਂ ਵਾਪਸ ਤੁਰ ਪੈਂਦਾ ਆਕਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ। ਸਾਹਬਾ ਇਕਰਾਮ ਦਾ ਜਮਕਟ ਹੈ। ਅਚਾਨਕ ਨਜ਼ਰਾਂ ਪਈਆਂ। ਸਿਹਾਬੀ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜੀ ਜਿਹਨੂੰ ਤੁਸਾਂ ਆਜ਼ਾਦੀਆਂ ਦਿਲਵਾਈਆਂ ਸਨ, ਜਿਹਨੂੰ ਤੁਸਾਂ ਛੱਡ ਦਿੱਤਾ ਸੀ, ਉਹ ਤੇ ਫਿਰ ਆ ਗਿਆ। ਆਕਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਜਲਦੀ ਨਾਲ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਉੱਠ ਕੇ ਖੜੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਸਾਹਬਾ ਵੀ ਖੜੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਸਾਹਬੀਓ ਕੋਈ ਅੱਗੇ ਨਾ ਵਧੇ, ਕੋਈ ਪਹਿਲ ਨਾ ਕਰੇ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਗੱਲ ਕਰਾਂਗਾ। ਜੇ ਅੱਛੀ ਨੀਅਤ ਲੈ ਕੇ ਆ ਹੀ ਗਿਆ ਫਿਰ ਅਹਲੋਂ व सहलों व मरहबा जी आया नू, जी आया नू। जे बुरा इरादा लैके आया फिर अज बच के नहीं जाएगा। इन्नी गल सुनदियां सैयदना उमर फरूक रजी अल्लाह तआला अन्हु ने अपनी तलवार दे दस्ते ते हथ रख लेंदे ने। केड़ा वेला होवे आका अलैहिस्सलातु वस्सलाम दा इशारा होवे, इस बेईमान दी गर्दन उड़ा के नबी पाक दे कदमां 'च ढेर कर दियां। लेकिन नबी पाक ने मना फरमा दिता। आखिरकार आका अलैहिस्सलातु वस्सलाम कोल जाके फरमांदे ने चौधरी समामा मैं ते तेनू छड़ दिता सी, मैं आजादियां दे दित्तियां सी, तू फिर आ गया। अंदा अल्लाह दे पाक नबिया छड़ ते तुसां मैनू जरूर दिता सी पर सोहणिया जान जोगा नहीं जे छड़िया। आका जी मैं कदम अगां नू पुटदा सां, आउंदे पहुंचों पिछां नू सन। आका फरमांदे ने हुण कहना की चाहना है? अंदा अल्लाह दे पाक पैगंबर जी मैं कहना की है हुण कलमा पढ़ा लो मिन्नो कर लो मुरीद जी। अल्लाह सोने दी मन्ना मैं सच्ची तौहीद जी। हुण कलमा पढ़ा लो मिन्नो कर लो मुरीद जी। अल्लाह सोने दी मन्ना मैं सच्ची तौहीद जी। तुसी सच्चे रसूल दिलों हो गई ताईद जी। कसम खुदा दी हुण नहीं गुंजाइश इनकार दी। आका अलैहिस्सलातु वस्सलाम ने कलमा पढ़ाया, मुसलमान हो जाता है। नबी पाक फरमांदे ने साहबियो खाना लियाओ। सहाबी उसे रूटीन दे मुताबिक 7 रोटियां ते गड़वा दुध दा लैके आ जांदे ने। एक खान लगा। नबी पाक फरमांदे ने चौधरी समामा रुक जा। जी या रसूलुल्लाह की आर्डर है? आर्डर जारी फरमाओ। आप फरमांदे ने खाना खान तो पहला पढ़ बिस्मिल्लाह। बिस्मिल्लाह पढ़दा खाना शुरू करदा। एक रोटी खांदा, थोड़ा जिन्ना दुध पींदा, डकार मार के रज जांदा। नबी पाक फरमांदे ने समामा खाना ते होर खा। अंदा अल्लाह दे पाक पैगंबर जी मैं ते रज गया। साहबा ने ताज्जुब फरमाया अल्लाह दे पाक पैगंबर जी अज पूरे 3 दिन हो गए ने, एक रोटियां ते 3 गड़बे दे दुध दे पी जा रहा, डकार भी नहीं सी मारदा। अल्लाह दे पाक पैगंबर जी एक ही ताज्जुब है, एक रोटी खाधी है, थोड़ा जिन्ना दुध पीता ते कहंदा मैं रज गया। नबी पाक फरमांदे ने मेरे साहबियो तवज्जो करो। जी या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका फरमांदे ने मुशरिक जेड़ा ये 7 अंतड़ियां चो खाना खांदा लेकिन मुवहिद जेड़ा एक अंतड़ी चो खाना खांदा। आका दा अपना इरशाद नोट करके ला जाओ। नबी पाक फरमांदे ने जिस खाने ते बिस्मिल्लाह पढ़ी जावे वो खाना बरकतां वाला हो जाया करदा। जिस खाने ते बिस्मिल्लाह ना पढ़ी जावे उस खाने ना शैतान मुलव्वस हो जांदा। आखिरकार आका अलैहिस्सलातु वस्सलाम नूं कहन लगा अल्लाह दे पाक पैगंबर जी मेरे लिए की हुक्म है, की आर्डर है, की इरशाद है? आप फरमांदे ने समामा इंज कर अपने इलाके च चला गा, जाके तबलीग शुरू कर दे। इलाके च पहुंचया, दवाई पै गई, समझो मैसेज चल गया अज दे दौर दा। लोकां आख्या यार ये की कीता ही? मन्निया तन्निया चौधरी से मुसलमानों को डर गए हैं, बुज़दिल हो गए हैं, डर गए हैं। ये बार बार फरमांदे ने मैनू अल्लाह जुल जलाल दी कसम है जिन्हें मैनू ते तुहानू पैदा किया है, मैनू की लोड़ है झूठ बोलने की? ना मैं डरिया ना मैं बुज़दिल होया। मैं तो उन्हों की सूरत सीरत वेख के कलमा पढ़िया। कहो सुभान अल्लाह। ये मनते ही नहीं बजिद हो जाते हैं। हारे का न्या की लो फिर इंज ते इंज ही सही। चौधरी समामा कहन लगा मक्के दियो चौधरी हो
गल्ला ते मेरे इलाके च आउंदा पुत्रो खाओगे ते पता लगेगा। कुछ दिन गुजरे फाके होने शुरू हो गए बहन लग जांदा ए सोची पै गए जाइए ते केड़े पासे जाइए। इलाके दे सारे चौधरी इकट्ठे हो गए सैयदना समामा रज़ी अल्लाह तआला अन्हु दे डेरे ते आ जांदे ने। आके कहन लगे चौधरी समामा यार गुस्सा नहीं करीदा तू ते महसूस ही कर गया। आका अलैहिस्सलातु वस्सलाम दे नवे नवे सहाबी ने जेड़ा जवाब दिता है वो सोने दे पानी ना लिखन दे काबिल है। आ फरमांदे नु मक्के दियो चौधरीओ अगे मेरी ते तुहाडी गल सी हुन गल्ला मिलेगा ते नबी पाक दियां जुतियां चो मिलेगा। कहो ना सुभान अल्लाह। होर परेशान हो जाते ने आंदे ने थोड़ी ना बहुती वध गई है जाइए ते केड़े पासे जाइए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को केड़ा मुंह लैके जाइए। असां ते मक्के दे अंदरों बड़ियां बड़ियां तकलीफां दे के ओनू कढ़ दिता। किसे बेईमान ने नबी पाक नू पत्थर मारे किसी ने बेईमान ने आका अलैहिस्सलातु वस्सलाम दी कंड मुबारक ते गंदियां ओजरियां सुटियां किसी ने गालियां दितियां किसी ने कोई तकलीफां दितियां। आखिरकार जाइए ते केड़ा मुंह लैके जाइए। इन्हां चौधरियां दे अंदर एक चौधरी सफियान नामी आदमी है ये बड़ा दना किस्म दा गिनिया जांदा है। ये कहन लगा मक्के वालियो मैं एक तजवीज़ देना ओदे ते अमल करोगे ते सारे मामले दुरुस्त हो जाएंगे। नाले वैसे भी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ा रऊफ है बड़ा जनाब रहम दिल है। आ कहन लगा ओनू एक चिट्ठी लिखो जे मनना होया ते चिट्ठी ते भी मन जाएगा जे खुदा ना खास्ता ना मनिया माशरे दे अंदर इज्जत ते रह जाएगी को जीवन जोगे ते रह जावांगे। ए चिट्ठी की लिखदे ने तवज्जो करे आजे दाद के तेरे भुखे हुण भुख पई ते दाद के बन गए ने। दाद के तेरे भुखे ए देंदे दुहाइयां ने सख्त तकलीफां बुढ़ियां बालां ते आइयां ने। तेरियां भैणां फुफियां चाचियां ते ताइयां ने रोवन तमाम भुख वल वल के मार दी। आका अलैहिस्सलातु वस्सलाम दी चिट्ठी जिस वेले सैयदना समामा रज़ी अल्लाह तआला अन्हु तक जांदी है सैयदना समामा आका अलैहिस्सलातु वस्सलाम चिट्ठी पढ़ते ने सहाबी चिट्ठी पढ़ के सुनांदा नबी पाक नाले चिट्ठी सुनते ने नाले जारो कतार रोना शुरू कर देंदे ने। दाढ़ी मुबारक अथरुआं नाल तर हो जाती है। आप फरमांदे ने जल्दी करो मेरे सहाबियों जल्दी करो बच्चे भुखे मर चले जे बुढ़े भुखे मर चले जे कैद पै गया। आका अलैहिस्सलातु वस्सलाम दी आर्डर जारी करो। फरमांदे ने चौधरी समामा नू खत लिखो गल्ला क्यों बंद किया जल्दी करने जुल्म नहीं करना। आखिरकार चिट्ठी की लिखते ने आका अलैहिस्सलातु वस्सलाम चौधरी समामा नू खत लिखाउंदे ने फरमांदे ने दाद के तेरे भुखे ए हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने ए हरम दे मुजावर पास काबे दे डेरे ने ओ पावे ने काफर पर ए दाद के ते मेरे ने ए रब दे गवांडी डाडे भुख ने अवेड़े ने बहुता ने गुस्सा आदत नेक बरार दी। सैयदना समामा रज़ी अल्लाह तआला अन्हु नाले चिट्ठी चुमदा नाले चिट्ठी नू पढ़दा अपने सीने नाल लाउंदा ते नाले कहंदा ओ मक्के दिओ चौधरीओ ओ मक्के वालिओ जाओ जिथे अगे 20 मन कणक जांदी सी हुण 40 मन जाएगी क्योंकि नबी पाक दी मोहर लग गई है। क्यों ना कुरान आखे वा इन्नका लअला खुलुकिन अज़ीम। मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा ने जंगे हुनैन दे कैदियां नू लियांदा जा रहा है। इन्हां कैदियां दे अंदर 40,000 ऊठां दा रेवड़ 6,000 कैदी ने जेवरात ने मालियात ने। सहाबी बड़े खुश ने अल्लाह दे पाक पैगंबर नू कहन लगे अल्लाह दे पाक पैगंबर जी 40,000 ऊठां दा रेवड़ लैके आए हैं 6,000
1000 قیدیاں نو لے کے آئے ہیں، مال غنیمت بھی لے کے آئے ہیں، لیکن انہاں قیدیاں دے اندر بچے بھی نے، وڈیرے بھی نے، جوان بھی نے، عورتاں بھی نے۔ عورتاں وچوں ایک عورت ضعیف عمر دی ہے، 70 یا 72 سال کم و پیش دی عمر ہے، وہ بار بار اصرار کر دی رہی ہے بھی اللہ والیو سانو کتھے لے کے چلے ہو، تواڈے بادشاہ دا کی نا ہے؟ اے صحابی کہندا ہے اماں ساڈے بادشاہ تے اللہ رب العزت سمانا تے نے۔ آندی نہیں میری گل نہیں سمجھے، میں پوچھنا چاہنی ہاں تواڈے رہبر دا کی نا ہے، تواڈے آقا دا کی نا ہے؟ اے صحابی کہندا ہے اماں ساڈے آقا دا نا پوچھ کے تو کی کرنا ہے؟ ساڈے آقا تے جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڈے نبی نے ایک اندی وی اللہ والیو جی میں جان دیو، ایک نہ میری ملاقات تے کرا دیو۔ صحابی کہندا بڑے تعجب والی بات ہے، ساڈے آقا تے مسلمانہ دے سردار نے ایک کافرہ مائی ہے، ایک بار بار اصرار تے اصرار کر دی جا رہی ہے۔ آخرکار نبی پاک دی خدمت دے اندر صحابی آوندا ہے، آکے کہندا ہے اللہ دے پاک پیغمبر جی ایک وڈیری جی اماں وہ بار بار اصرار تے اجازتاں مانگ رہی ہے۔ آقا نے اجازتاں دے دیتیاں، اماں جی کول آئیاں تے نبی پاک دا چہرہ ویندیاں نے تے نالے رونا شروع کر دیندیاں نے، اپنا تعارف کراندیاں نے، کہنے لگے بھی اللہ والے تو 1 سال دا ساں میں 10 سالاں دی ساں جدوں ساڈے گھر وچ تو پرورش پائی، میری ماں حلیمہ تے میں او دی بیٹی شیمہ واں، میری ماں دا تو دودھ پیتا ہے، میں تینوں اپنے ہتھی کھڈاندی رہی ہاں، میرا نا شیمہ ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اماں جی تواڈے کو کوئی دلیل ہو سکتی ہے؟ کی دلیل ہے، کی ثبوت ہے واقعی تسی او شیمہ ہے؟ اس طرح اپنے بازو تو کپڑا پچھاں ہٹاندیاں نے، آندیاں نے اللہ والیا اللہ دیا پاک نبیا تو چھوٹا جنہ سا میں تنوں کھڈان واسطے کروں باہر لے گئی سا، تساں میرے بازو تے نشان لایا ہے، یعنی دندی وڈی سی، اج بھی وہ نشان موجود ہے۔ آقا نیویں پا لیندی ہے تے مائی مزید اپنا تعارف کنج کران دی ہو، سیال کوٹ دے رہن والے ہو، بوٹنا تون والے ہو، گارڈن ٹاؤن سیال کوٹ دے رہن والے ہو، جامع مسجد عثمان غنی اہل حدیث دے اندر آن والے ہو، توجہ کرے آجے مائی اپنا تعارف کنج کران دی ہے۔ آندی سن وے پیر پیراں دے آ پیرا تو بیٹھا وچ کچہری، میں پردے سن دور ڈوراڈی تے گل سنی ایک میری، اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے، درد دکھاں دیاں گلاں کرنیاں اج میں کچھ نال نے تیرے، نکیاں ہوندیاں میں ویکھی سی اے تیری شکل پیاری، بڑھیاں ہویاں آ کر ویکھی اج میں دجی واری، اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے، اے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے، انج موڈیاں اتوں کملی لا کے پاک رسول الہی، ایٹ بچھائی شیمہ کارن اتے ادبہ نال بیٹھائی، صحابہ نے نفرت کی تھی اللہ دے پاک پیغمبر دی، ایک ہی ماجرہ بن گیا ہے، اے مائی کافرہ عورت ہے، اے یا ایوہ المزمل تے مدثر والی کالی کملی ایتے ہیڈ بچھا دیتی جے، صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی، کمبل پاک مزمل حضرت کیوں اس دے ہیٹ بچھائی، تے نبی کیا نہ نفرت کریو، اے نبی پاک دی ماں جمی پہن نہیں جے، دودھ دی رضائی پہنے، اللہ پاک نے رضائی پہن دا انہا احترام کیتا ہے، یا ایوہ المزمل تے مدثر والی کالی کملی اپنی رضائی پہن دے ہیٹ بچھا دیتی ہے، بڑا پروٹوکول دیتا ہے، ساڑیاں ماں جمیاں پہن آ جان، ساڑے متھے دے تیوڑیاں نہیں لیندیاں، اے آئے دن ساڑے کاری آ جاندیاں نے، انہاں نمانیاں نے ہور کتھے جانا ہے، باپ دنیا تو چلا گیا ہے،
ਮਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੀ ਗਈ ਏ, ਵੱਡੀਆਂ ਭਰਾਵਾਂ ਕੋਈ ਭੈਣਾਂ ਨੇ ਆਉਣਾ ਹੁੰਦਾ। ਆਖਰਕਾਰ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम साहबा ने नफरत की थी गैर मजहब दी माई कंबल पाक मुजम्मल हजरत क्यों इस दे हेठ बिछाई ते नबी कया ना नफरत करियो ए अल्लाह टोर ले आंदी ए जे मेरी भैन रजाई जो मैनू रही है खडांदी हुक्म दिता सहाबा ताई लगा जे अखलाक दा मुल भैन सियालकोटियो तवज्जो ते करया जे हुक्म दिता सहाबा ताई रब दे नबी प्यारे अदबो एहतरामो शीमा पारो ते छड़ दियो कैदी सारे ते छड़ दियो कैदी छड़ दियो कैदी जद हजरत फरमाया भैन शीमा सने कैदियां उथे ते कलमा बोल सुनाया सारे दे सारे पढ़ लेंदे ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु क्यों ना कुरान के वा इन्नका लाला खोलो के नज़ीर मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद ना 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 मस्जिद गूंज जानी चाहिए कोई जबान चुप न रहे जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खंदक खोद रहे ने सहाबा भी खंदक खोद रहे ने सैयदना जाबर रज़ी अल्लाह तआला अन्हो खंदक खोद रहे ने अचानक हवा दा झोंका आउंदा वेंदे की ने नबी पाक दे पेट मुबारक तो कमीज दा पल्लू जरा पिछां हटदा आका अलैहिस्सलातु वस्सलाम नू वेंदे ने नबी पाक ने अपने पेट मुबारक दे दो पत्थर बन्ने ने कुंदाल चला रहे ने सारे सहाबियां ने अपने पेट ते एक एक पत्थर बनिया भुख दे पारों किते अंतना गुच्छियां ना बन जान आखिरकार सैयदना जाबर जल्दी नाल अपनी कुंदाल छड़ के अपने घर करीब चले जाते ने जाके अपनी अहलिया नू कहन लगे अपनी बीवी नू कहन लगे अल्लाह वालिए नबी पाक नू बड़ी शदीद भुख लगी है कोई खाना है ते तैयार कर नजर आ ए अल्लाह वाली बड़ियां भागां वाली बड़ियां उच्चियां नसीबां वाली कहन लगी मेरे सरताज ए थोड़ा जिना आटा घर विच मौजूद है मैं आटा गुननी है ए छोटा जिना बछड़ा इनू ज़िबा करो हांडी चुल्हे ते रखनी आ ते नबी पाक दे कन च हौली जी जाके कहो अल्लाह दे पाक पैगंबर जी दो चों सहाबियां नू नाल लियाओ ते खाना खा लो ये सहाबी बड़ा खुश खुश जा रहे हैं जाके आका अलैहिस्सलातु वस्सलाम ने कहन लगे अल्लाह दे पाक पैगंबर जी मैं अपनी अखां ना वेखे है तुसां अपने पेट मुबारक दे दो पत्थर बने ने लेकिन अल्लाह दे पाक पैगंबर जी मैं खाना तैयार करवा के आया दो चों सहाबियां नू नाल लियाओ ते खाना तनावल फरमा लो आका मुस्कुरा पैंदे ने एक सहाबी दी आवाज बड़ी बुलंद है आ फरमांदे ने मेरे सहाबी मेरे करीब ना जी या रसूलुल्लाह की हुक्म है की आर्डर है आ फरमाते ने इत्थे खलो के ऐलान कर दियो ओ खंदक खोदन वाले हो जाबर ने तुहाडी दावत की थी आके खाना खा लो सैयदना जाबर पसीने पसीनी परेशान हो गए अल्लाह सोने खाना दो चो बंदियां दा इतना 13-1400 का लश्कर है की बनेगा घर वाले टुरन लगे आका फरमाते ने जाबर किथे चले हो अल्लाह दे पाक पैगंबर जी मैं घर जा रहे हैं नबी पाक फरमाते ने जाबर जिन्नी देर तक मैं ना आवा हांडी चुल्हे तो ना लाया जे रोटियां ना पकाया जे इन्नी गल सुन के अपने घर चले जाते ने अशरा नीवी पाई परेशान परेशान ने बीवी वेख के परेशान हो जाती है अल्लाह वालियो तुसी दे बड़े खुश खुश गए सो आए हो तो चुप चुप परेशान परेशान हो गल की बनी है अंदा अल्लाह वालिए गल की बनी हो सारे दे सारे टुरे आउंदे ने आंदी मैं जी तुहानू कहा नबी पाक दे कन च कविया जे आंदा अल्लाह वालिए मैं तो नबी पाक दे कन च कहा लेकिन आका अलैहिस्सलातु वस्सलाम ने आप ही ऐलान फरमा दिता
تے رب ذوالجلال دی قسم ہے جیڑی جابر دی بیوی نے جواب دیتا ہے وہ سونے دے پانی نہ لکھن دے قابل ہے کہن لگی وے اللہ والیا جی اے گالے پھر سانو پریشان ہون دی لوڑ کو نہیں نبی جانے تے نبی دا رب جانے انیاں گلاں کر دیاں آقا علیہ السلام دی آمد ہو جان دیئے آپ فرماندے نے جابر آٹا کتھے ہی آٹا پیش کیتا گیا آقا علیہ السلام نے کنالی تو پونا لایا اپنا لب مبارک کڈیا آٹے چ ملا دیندے نے جابر ہانڈی کتھے ہی ہانڈی پیش کیتی گئی نبی پاک نے ہانڈی تو ٹکن لایا اپنا لب مبارک ہانڈی چ پا دیتا فرماندے نے جابر دی بیوی روٹیاں پکائی جاتے سالن برتائی جا لکھن والے لکھ دینے سارے صحابہ نے رج کے کھانا کھادا نہ روٹیاں مکدیاں تے نہ بوٹیاں ہی مکدیاں نے اہل دل بولیا انہیں کمال کر دیتی آندہ ایک لیلہ تے سوا سر دانے سی 1300 فوجیاں کھانے سی تکیا کنالی ہانڈی ویچ آقا سونے پکھا نکلیاں سارے لشکیر دیاں اویا اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چاننو چیر دیاں وجہ سات عجب کس گل دا او پتھراں چو پانی تے نیت چل دا تسی بڑے ذوق شوق آلے ہو لوگ احباب ہو سیر کرن چلے جاندے ہو کوئی مظفر آباد جا رہے ہے کوئی ہری پور ہزارے جا رہے ہے کوئی آزاد کشمیر جا رہے ہے کوئی کغان نران جا رہے ہے آئے دن چشمے جاری اپنی آنکھاں نہ ویندے ہو لیکن کمال ہے نہیں اہل دل بولیا انہیں کمال کر دیتی آندہ وجہ آسان تعجب کس گل دا اور پتھراں چو پانی تے نیت چل دا اے پنجا انگلہ چو نکلن 5 نہراں اے انگلہ نے میرے پیر دیاں آقا علیہ السلام دا صحابی سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ اندے نے میں رات دا سماں بیکھ رہے ہیں 14ویں رات دا چانے اپنیاں چاننیاں نہیں بکھے رہے ہیں اپنے جوبن دکھا رہے ہیں فرمان دینے کدی سمان دے چان نلوینا کدی سیدہ آمنہ دے چان نلوینا کدی تاوینا کدی ٹھاوینا کدی ٹھاوینا کدی تاوینا آخر کار کس نتیجے تے پہنچنا فرمان دینے جدوں سمان دے چان نلوینا میری آنکھاں تھک جاندیاں نے بلکہ اک جاندیاں نے جدوں میں سیدہ آمنہ دے چان نلوینا نہ آنکھاں تھک دیاں نے تے نہ ہی بولو اک دیاں نے روایت کرندہ ہے جابر سہارا میں کراتی ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم دے سایا آقا دا چہرہ سونا نظری آیا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد سارے بولو سارے بلند بازنا مسجد گونجا وے جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال نے آقا فرماندے نے ابو بکر یار بھوک بھی لگ گئی ہے پیاس بھی لگ گئی ہے سامنے کو مکان نظر آ رہی ہے جھونپڑی نظر آ رہی ہے پتہ کرو کوئی چیز مل جاتے مول لے کے ہی کھا لئیے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اندر داخل ہوئے وین دینے ایک وڈیری جی اممہ اپنے کرچ بیٹھی ہے آقا دے صحابی کہن لگے اممہ جی سانو پتہ چلے ہے تسی اللہ دے مہمانہ نہ بڑی سیوا کر دے ہو کھانا کھوان دے ہو پانی پلان دے ہو ٹہل سیوا کر دے ہو اسی میں اللہ دے مہمانہ مسافرہ سانو پوکھ لگی ہے سانو کچھ کھواؤ پیاؤ تے مائی گندی ہے وے اللہ والے ہو میں جیوں جمیاں ایڈے سونے چہریاں والے میری اکھاں نے اج تک ہی نہیں ویکھے کہو سبحان اللہ
آندی میں انہا راواں تو صدقے جاواں جنہ راواں تو تسی چل کے آئے ہو لیکن میں بختاں دی ماری میں مقدراں دی ماری میں نصیباں دی ہاری ایس ویلے میرے گھر وچ نہ کوئی کھان واسطے چیز موجود ہے نہ پین واسطے کوئی شے ہے تھوڑی دیر آرام فرماؤ میرا خامد بکریاں چران گیا ہے آؤنی والا ہے میں بکریاں دا دودھ چوکے تانوں پلا دواں گی آقا فرمان دینے ابو بکر مائی نو کہو ساڑھے کو اینا ٹائم نہیں اگے بھی بڑی لمبی مسافت ہے اساں اگے بھی جانا اماں نو کہو اے جڑی کول بکری بنی ہے جازو دو ایدہ ہی دودھ چو لئیے تے مائی کہن دیئے بھی اللہ والے ہو میں صدقے جاں میں قربان جاں تواڈیاں گلہ سونیاں پریشان ہوں تے دل کر دے توارے چہرے بھی نیاں تے دل ٹھارن تے دل کر دے اللہ والے ہو اے بکری دودھ دین دے قابل ہوندی میرا خامد انہوں بھی نالی لے جاندہ اے بڑیاں سالاں تو دودھ نہیں دے رہی اے دودھوں سکیے آقا فرما دینے اماں جی اجازت تسی دیو تے دودھ رب دے چھڑے گا کہو نا سبحان اللہ اماں نے اجازتاں دے دیتیاں میرے تے تیرے پاک پیغمبر نے اپنا نبوت والا ہاتھ بکری دے حوانے نو لایا تھان دودھ ہو جاندے نے آقا فرماندے نے ابو بکر اماں نو کہہ کو برتن ہے تے دیو نا مائی نے اس دور دا کوئی کولا یا پیالہ پیش کیتا ہوئے گا او پر جاندہ نبی پاک فرماندے نے مائی نو کہہ کوئی ہور برتن دیو ایک ہور پیش کیتا گیا ہے وہ بھی پر جاندہ آقا فرماندے نے اماں نو کہہ لو کوئی ہور ہے تے وہ بھی لے آؤ اس طرح دیوار والوندیاں نے بانی والا خالی مشکیدہ ٹنگیا نظر آیا ہے وہ پیش کیتا ہے وہ بھی پر جاندہ ہے اہل دل بولے ہے آقا علیہ السلام نے سب تو پہلا اماں جی نو دودھ پلایا اس تو بعد ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پیتا آخر تے آقا علیہ السلام نے نوش فرمایا اہل دل نے کمال کر دیتی موتی پرو دیتے بلکہ میں کہاں گا لڑیاں پرو دیتیاں وہ اندہ اتنا دودھ ہویا چٹ فضلوں خاطر نبی پیارے اور جننے کار وچ پانڈے ہے سن وہ دودھ نہ پر گئے سارے تے پی کر دودھ حبیب ربانے اے تو ہو گئے راہی پی کر دودھ حبیب ربانے اے تو ہو گئے راہی کر مسکینہ دولت پریا ہو گئی بے پرواہی یوں نہ قرآن کے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ آقا جا رہے نے خلیفہ اول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کدی نبی پاک دے سجے ہوندے نے کدی کھبے ہوندے نے کدی اگے ہوندے نے کدی پیچھے ہوندے نے آقا فرماندے نے ابو بکر یار کی گل پریشان ہے آپ فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی منو خطرہ ہے دشمن تواڈے دے سجیوں حملہ نہ کر دوے کتے کھبیوں حملہ نہ کر دوے آخر کار چل دے غارِ سور دے قریب پہنچ جاندے نے آقا علیہ السلام دے صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی درہ تھوڑی دیر بار آرام فرماؤ میں غار دا جائزہ لے لواں کسے کوئی موزی چیز تو نقصان نہ پہنچا دوے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار دے اندر داخل ہوئے ویندے نے عجیب و غریب سراغ تے کھڈا نظر آوندیاں نے اپنی چادر پاڑ کے کھڈا بند کیتیاں آخر کار چادر مک جاندی ہے دو سوراخ باقی رہ جاندے نے انہاں دو سوراخاں دے ہوتے اپنے پیران دیاں ایڑیاں رکھ کے اس طرح دیوار نہ ٹول آ کے فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی اندر تشریف لے آؤ انتظام مکمل ہو گیا ہے نبی پاک اندر تشریف لے آئے گود ابو بکر صدیق دیئے تے سر میرے مصطفیٰ دا ذرا کہو نا سبحان اللہ سونا نہیں گوڑے چھڑ کے کہو سبحان اللہ
آقا نو نیند آ جاندی ہے سفر دیاں تھکاوٹاں لین لگیاں جے آقا سو جاندے نے گود ابو بکر صدیق تے سر مصطفیٰ دا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر کار آقا علیہ السلام دا صحابی اس طرح اپنی جگہ تے جم کٹانے ادھروں کالے ناگ نے اپنا کام شروع کر دیتا ہے ایک کھوڑ چوں باہر نکل کے ابو بکر صدیق دی اڈی تے ڈنگ مارے ہے لیکن ابو بکر صدیق نے اپنی لات نو حرکت نہیں دیتی کہ تے نبی پاک دی نیند نہ خراب ہو جاوے ایک بار دو بار بار آخر کار اکھاں دے آنسو گرے آقا علیہ السلام دے رخسار مبارک دے گرے نبی پاک دی آنکھ کھل جاندی ہے فرماندے نے ابو بکر کی گلے رون کیوں ڈے آئے اللہ دے پاک پیغمبر جی بڑی دیر تو کالا ناگ ڈنگ تے ڈنگ مارے ہے میں لات نو حرکتیں سواستے نہیں دیتی کہ تے تواڈی نیند نہ خراب ہو جاوے میرے آقا علیہ السلام جی اکھاں دے اتھرو میرے واسط نہیں رہے فرماندے نے ابو بکر کوئی گل نہیں پریشان نہ ہو ذرا پیر تے میرے وال کر نظرا اس طرح پیر قریب کر دینے آقا علیہ السلام نے اپنا لب مبارک کڈیا اڈی تے لے تے سپ دا زہر ختم ہو جاندا ہے اہل دل بولیا انہیں کمال کیتی او اندغار اندر سن بہت سوراخاں اور جو نظری آئیاں چادر پاڑ صدیق پیارے اور ساریاں بند کرائیاں تے ڈنگ کیتا سپ ابو بکر نو ہنجو ہو گئیاں جاری قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے یک باری حکم کیتا اے یار پیارے کی غم آیا ہے تینوں پیر اٹھا کر سپ وکھایا ایسے ڈنگیاں جے منوں تے درد مکانے ابو بکر نو لب حضرت نے لائی درد دور ہویا سویلے تے پیڑ نہ رہ گئی کائی ابو بکر صدیق فرماندے نے آقا علیہ السلام جی پریشانی ود گئی ہے معاملہ خراب ہو چلے ہے ابو بکر کی کہنا چاہنا گل کر نظرہ گل کر آقا علیہ السلام جی دشمن تے ساڑھے سر تے آکے کھلو گئے نے انہا بیمانہ دے پیر بھی نظر آ رہے نے جس طرح نیویاں ہو کے انہا ساڑھے والے چاہتی پائی اسی پھڑے جاواں گے اسی گرفتار ہو جاواں گے آقا علیہ السلام فرماندے نے ابو بکر یار پریشان کیوں ہونا ہے اس غار دے اندر صرف اسی دو ہی نہیں تیسرا رب بھی ساڑھے نالے اس مقام تے اللہ پاک نے اپنا قرآن نازل کیتا ہے اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اہل دل بولیا انہیں سندہ دین ترجمانی کی تھی آندہ ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک دلدار مل گیا میرے سونے نبی نو کاربار جس لٹایا مڑیاں دے اتے چایا کاربار جس لٹایا مڑیاں دے اتے چایا تن من جس لٹایا وچغار دے پچایا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو چولی دے وچ سوایا چولی دے وچ سوایا نال سپ دا ڈنگ ہے کھایا وچ گود دے سوایا نال سپ دا ڈنگ ہے کھایا پر یار نہ
جگایا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام اپنی مرضی نہ بول دے نہیں ادو بول دے نے جدوں اللہ پاک بلاندے نے ویسے بھی حاجی فیض الرحمان صاحب نے حاجی خالد صاحب نے مینوں حکم فرمایا ہے قرآن بھی زیادہ پڑھنا دے میں کیوں نہ قرآن پڑھ می پا جاواں آقا علیہ الصلوۃ والسلام تے اپنی مرضی نہ نہیں بول دے ادو بول دے جدوں اللہ پاک بلاندے نے 27 سپارہ جے سورۃ النجم کر جا کے پڑھ لیا تسلیاں کر لیا جے آواز آوندی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى قرآن سن کے ذرا تڑپ کے کہو سبحان اللہ اہل دل بولیا ہوندا والنجم اذا ہوا گلاب دا پھل کھڑیا ہوئے آب و تاب تے آیا ہوئے ہر بندے دی خواہش ہوندی ہے میں نو اپنے قریب کراں میں دی خوشبو لاں اہل دل نے کمال کر دیتی ہو اندہ پھل کھیڑ دی جلب کھولے اور پھل کھیڑ دی جلب کھولے او دی کی تعریف کراں اور جدی زبان تو رب بولے والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى کیا بات مدینے دی کیا بات مدینے دی خوشبو وچوں خوشبو وکھری اور سونے نبی دے پسینے دی انا آتینا کل کوثر ایک ویلا او بھی آنا ہے اور قرآن دیاں دا ترجمہ اپنے دل و دماغ دیاں تختیاں تے منور کر کے لے جاؤ انا آتینا کل کوثر ایک ویلا او بھی آنا ہے حوضے کوثر تو اور سونے جام پلانا ہے ایک کرم محبت بجا کے سارے پڑھ لو سبحان اللہ او سیال کوٹیو دیگر مقامات ہونا لیو جننے سرکار دے ہوتوں ہو دے کوثر پینا ذرا مسجد گون جاوے پیار تے محبت نہ چھال لاوے سبحان اللہ علم نشرح لک صدرک و وزانا انکا وزرک اللذی انکا ظہرک و رفانا لکا ذکرک پھر کیوں نہ سرکار دا ذکر کھل کھلا کے کردہ جاواں علم نشرح دا سینائے علم نشرح دا سینائے لوکاں دیاں لکھ ٹھارا ساڑی ٹھار مدینہ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا او تے مرشد سبیاں دا جننے نبی پادا کلمہ پڑھیا زبانوں پڑھیا بے جانوں پڑھیا دلوں پڑھیا او تے مرشد سبیاں دا ہر پاسے تم پہ گئی امام آگیا نبیاں دا کیوں نہ قرآن کے وما ارسلناک الا رحمت للعالمین۔ وقت کافی ہو گیا، جو سنا اللہ پاک عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔